توں ساڈے پیو ورگا ایں۔ جے اسیں جیلوں نس گئے تے توں نوکریوں معطل ہو جانا ایں۔ جے توں نوکری السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ مصطفیٰ قریشی دی بطور ہیرو بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں اور اس فلم دا نام ہے الارم۔ 7 جولائی 1978 بروز جمعہ ریلیز ہون والی اک black and white Punjabi film alarm. اس فلم دے اداکار مصطفیٰ قریشی۔ جے میں تیری مڑی نہ بنا دیاں تے لاہور تے مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر بادشاہ دا کردار ادا کیتا ہے۔ اور بادشاہ جیہڑا ہوندا ہے، اوہ جیل وچ ہوندا ہے، اور جدوں وی اوہ جیل وچوں فرار ہوندا ہے، اوہدی ماں جیہڑی ہوندی ہے، اوہ بہت خوش ہوندی ہے، نجمہ۔ جا، جا کے وردی پا ابا، 30 سال ہو گئے نیں تینوں نوکری کردے۔ نجمہ نے اس فلم دے اندر مین ہیروئن دا کردار ادا کیتا ہے اور اوہدا جیہڑا پیئر ہے، اوہ اورنگزیب دے نال بنایا گیا ہے۔ آغا تالش۔ تیری مرن والی ماں نے، نہ اوہ میرے نال ویاہ کردی تے نہ آغا تالش نے اس فلم دے اندر شیر محمد دا کردار ادا کیتا ہے اور شیر محمد جیہڑا ہوندا ہے، اوہ حوالدار ہوندا ہے پولیس وچ۔ آغا تالش نے ٹریجڈی اور کامیڈی جیہڑا نا اس فلم دے اندر بہت اچھی کیتی ہے، یعنی کہ جدوں اوہنے کامیڈی کیتی ہے تے کمال کیتی ہے، اور جدوں اوہنے ٹریجڈی کیتی ہے تے اوہنے اوہ وی کمال دی کیتی ہے۔ میں کہنا ایہہ فلم جیہڑی ہے اوہ مصطفیٰ قریشی اور آغا تالش دی ہے۔ ایہی سی نا اک مجرم تے قانون دا یارانہ؟ اپنی دھی ملی او ساڈا۔ اورنگزیب نے اس فلم دے اندر آصف دا کردار ادا کیتا ہے اور اوہ جیہڑا ہوندا ہے آصف، اوہ جیلر دا چھوٹا ویر ہوندا ہے۔ اسلم پرویز۔ شیر محمد، توں جاننا میں تینوں کاہدے لئی بلایا؟ اسلم پرویز نے اس فلم دے اندر جیلر دا کردار ادا کیتا ہے اور اسلم پرویز دا وی اس فلم وچ اچھا خاصا کم ہے۔ یاسمین خان۔ کملی ہے، مینوں گھر چھڈ کے آپ غائب ہو گئی۔ یاسمین خان نے اس فلم دے اندر اسلم پرویز دی بیوی دا کردار ادا کیتا ہے اور اوہدے دو چار ہی سین ہن، اتنا کوئی خاص کم نہیں ہے۔ الطاف خان۔ پر اس توں پہلاں سانوں اپنے بھرا اچھو نوں اطلاع کر دینی۔ الطاف خان نے اس فلم دے اندر جابر دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک شہر دا غنڈہ اور بدمعاش ہوندا ہے۔ جگی ملک۔ اک واری فیر جیل دی کندھ ٹپ کے آئی۔ جگی ملک نے وی اک غنڈے دا کردار ادا کیتا اور اس فلم دا سمجھ لو کہ اوہ ولن ہے۔ اقبال درانی۔ سامنے تے آ لین دے، رب دی سونہہ، کنجری بنا۔ اقبال درانی نے اس فلم دے اندر اچھو دا کردار ادا کیتا ہے اور اوہ وی شہر دا غنڈہ ہوندا ہے۔ جگی ملک، الطاف خان تے اقبال درانی تینوں ویر ہوندے نیں۔ ادیب۔ کا اندر ہمارا کفن دفن کا واسطے پیسہ ضرور ہوتا ہے۔ ادیب نے اس فلم دے اندر میرو خان دا کردار ادا کیتا ہے اور میرو خان جیہڑا ہوندا ہے اوہ اک پٹھان ہوندا ہے اور بڑی زبردست ایکٹنگ کیتی ہے۔ پنجابی جدوں بولدا ہے پٹھان دے لہجے چ، بڑا ہی مزہ کردی ہے۔ منزلہ جیہڑی ہوندی ہے اوہدا اک ڈانس ہوندا ہے، امروزیہ دا وی اک ڈانس ہوندا ہے۔ بہار۔ اکھاں تے خشک ہی رہندیاں نیں پتر، پر بخشو۔ بہار بیگم نے اس فلم دے اندر مصطفیٰ قریشی دی ماں دا کردار ادا کیتا ہے اور اوہ اک معذور عورت ہوندی ہے۔ اور جدوں اوہدا پتر جیل توں فرار ہوندا ہے، اوہ بڑی خوش ہوندی ہے کہ اوہدے پتر نے قانون شکنی کیتی ہے۔ اس فلم دے ہدایتکار ہن داؤد بٹ، ایہدے تے سرمایہ کاری کیتی ہے میاں جاوید قمر نے، ایہدی کہانی لکھی ہے محمد کمال پاشا نے، ایہدا میوزک دتا ہے تافو نے، تے ایہدے کیمرہ مین ہن طاہر وحید خان، شاعر خواجہ پرویز، گلوکار نور جہان، ناہید اختر، لیلیٰ ناز، رجب علی، غلام عباس۔ جیسا کہ میں تہانوں پہلے دسیا کہ مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر بادشاہ دا کردار ادا کیتا ہے۔ اور بادشاہ جیہڑا ہوندا ہے، ایہہ فلم جیہڑی تقریباً 90% جیل دے اندر ہی بنی ہے۔ بادشاہ جدوں جیل توں فرار ہوندا ہے تے اوہدی ماں بہار بیگم بہت خوش ہوندی ہے، کیونکہ اوہدی خواہش ہوندی ہے کہ بادشاہ جیہڑا نا جیل توں باہر آئے اور اپنے دشمناں کولوں انتقام لے۔ اقبال درانی نے اس فلم دے اندر اچھو دا کردار ادا کیتا ہے اور اوہدے دو ویر جگی ملک تے الطاف ہوندے نیں اور انہاں دی آپس وچ دشمنی ہوندی ہے بادشاہ دے نال۔ اوہ بادشاہ تے کئی دفعہ حملہ آور ہوندے نیں اور بادشاہ جیہڑا ہوندا ہے اچھو نوں قتل کر دیندا ہے۔ بادشاہ جیل توں فرار ہوندا ہے اور آ کے اچھو نوں قتل کر دیندا ہے اور پورے شہر دی پولیس بادشاہ کولوں بہت تنگ ہوندی ہے۔ اور اس دا ایہہ اصول ہوندا ہے بادشاہ دا کہ کسے جیل دے اندر وی کوئی بہت گھٹ اوہ عرصہ رہندا اور کسے جیل دے اندر اوہ لما ٹائم نہیں رہندا۔ ہر جیلر اوہدے کولوں تنگ آندا ہے اور جان چھڑاندا ہے کہ اوہ اللہ نہ کرے اوہدی جیل وچ نہ آ جائے۔ اور مصطفیٰ قریشی جیہڑا ہوندا ہے اوہدی میرو خان نال، ادیب نے اس فلم دے اندر میرو خان دا کردار ادا کیتا ہے، جیہڑا اک پیشہ ور قاتل ہوندا ہے۔ الطاف خان اور جگی ملک، جدوں انہاں دا بھرا قتل ہو جاندا ہے تے اوہ بیانہ پھڑاندے نیں میرو خان نوں اور کہندے نیں کہ توں بادشاہ نوں قتل کرنا ہے۔ اوہ بیانہ پھڑدا ہے اور بادشاہ دے نال جا کے ٹکراندا ہے، دونوں آپس وچ لڑدے نیں اور اس لڑائی دے دوران دونوں گرفتار ہو جاندے نیں۔ نجمہ نے اس فلم دے اندر مین ہیروئن دا کردار ادا کیتا ہے۔ اوہدا جیہڑا پیئر ہے اوہ اورنگزیب دے نال بنایا گیا ہے اور نجمہ جیہڑی ہوندی ہے اوہ آغا تالش دی دھی ہوندی ہے۔ آغا تالش دا نام اس فلم شیر محمد ہوندا ہے اور شیر محمد جیہڑا ہوندا ہے اوہ حوالدار ہوندا ہے پولیس وچ۔ اور آغا تالش اس فلم دے اندر بڑی اچھی کامیڈی کیتی ہے اور جدوں اوہ ٹریجڈی سین اس نے بولے، فیر وی کمال دا کم نے کیتا ہے۔ اور میں کہنا ایہہ جیہڑی فلم ہے، ایہہ مصطفیٰ قریشی اور آغا تالش دی ہے۔ مصطفیٰ قریشی جدوں جیل وچ آندا ہے تے آغا تالش نوں جیلر بلاندا ہے۔ جیلر جیہڑا ہوندا ہے اسلم پرویز ہوندا ہے اور اوہنوں کہندا ہے کہ دیکھیں شیر محمد، ایہہ بادشاہ جیل وچوں فرار نہ ہونے پائے، ورنہ تینوں معطل کر دتا جائے گا۔ بادشاہ کول جاندا ہے شیر محمد اور اوہنوں کہندا ہے کہ توں اگر جیل توں فرار ہو گیا ہے تے میں معطل ہو جاواں گا، اور اگر میں معطل ہو گیا تے میری دھی جیہڑی ہے نجمہ ہے، اوہدی شادی نہیں ہو سکے گی۔ بادشاہ اوہدے نال وعدہ کردا ہے کہ میں جیل وچوں فرار نہیں ہوواں گا، کیونکہ جب تک تیری دھی دی شادی نہیں ہو جاندی۔ اور ادھر میرو خان وی اسے جیل وچ ہوندا ہے اور جیلر جیہڑا ہوندا ہے اوہ بادشاہ نوں قابو کرنا چاہندا ہے اور بادشاہ دا جیہڑا اصول ہوندا ہے، اوہ کہندا ہے کہ جیلر اوہنوں آ کے سلام کرے گا۔ اس خار دے اندر جیلر کئی دفعہ اوہنوں ٹکٹکی تے وی چاڑھدا ہے، پر بادشاہ اپنے جرم توں باز نہیں آندا، اپنے کماں توں باز نہیں آندا۔ اور اس دوران جیہڑا بادشاہ ہوندا ہے اور جیل توں فرار ہونے دی کوشش کردا ہے، آغا تالش اس دے رستے دی دیوار بن جاندا ہے۔ اوہ اس دیوار نوں ڈھا کے اوہ جیل توں فرار ہو جاندا ہے، کیونکہ اوہنے انتقام لینا ہوندا ہے۔ اور آندا ہے اور آ کے جیل دے باہر اپنے دشمناں نال ٹکرا جاندا ہے۔ آغا تالش نوں معطل کر دتا جاندا ہے اور آغا تالش جیہڑا ہوندا ہے اوہ اوہدا پچھا کردا ہے۔ ایہہ فلم جیہڑی ہے 90% تقریباً جیل دے اندر بنی ہے۔ اورنگزیب اس فلم دا ہیرو وے، پر اوہدا وی کوئی خاص کم نہیں ہے، اک دو گانے نیں۔ اس طرح چکوری نے وی اک ایسی کڑی دا کردار ادا کیتا ہے جیہڑی اپنے پیو دی خاطر، پیو دا اکھاں توں انھا ہوندا ہے، اس دی خاطر اوہ غلط رستے تے چل جاندی ہے اور غلط لوکاں چ بہنا اٹھنا شروع کر دیندی ہے، دولت اکٹھی کردی ہے تاکہ اوہ اپنے پیو دیاں اکھاں دا علاج کرا سکے۔ اور چکوری فلم وچ ہے وی اور نہیں وی ہے کہ چکوری دا کوئی کم خاص نہیں ہے، سمجھ نہیں آیا کہ چکوری کی کرنا چاہندی ہے۔ پر ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ سب توں بہترین کم آغا تالش دا وے اور مصطفیٰ قریشی دا وی روٹین دا کم ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔